ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کلمہ طیبہ ایدی بڑی عظمت اور بڑی فضیلت اور بڑا مقام و مرتبہ ہے۔ جس نے بھی اپنا تعلق کلمہ طیبہ دے نال جوڑ لیا ہے، رہندی دنیا تک اللہ نے او دا نام روشن کر دیتا ہے۔ آپ ویکھو نا، کلمہ پڑھن دے بعد اللہ کیویں عظمتاں اور شاناں عطا فرماندے نے۔ ابو بکر کلمہ پڑھ لیا ہے تے رب نے صدیق بنا دیتا ہے۔ پہلے عمر سی، اسلام قبول کر لیا، کلمہ پڑھ لیا، اللہ نے فاروق اعظم بنا دیتا ہے۔ عثمان سن، کلمہ پڑھن دے بعد عثمان غنی ذوالنورین بن گیا نے۔ علی المرتضیٰ نے کلمہ پڑھن دے بعد حیدر کرار بن گئے۔ میں صدقے جاواں تے قربان جاواں، پیارے بلال نے، موٹے موٹے بلاں والے نے، رنگ دے کالے نے، کوئی انہاں دی معاشرے دے اندر حیثیت تے کوئی اوقات نہیں سمجھی جاندی۔ جدوں کلمہ پڑھ لیا نا، پھر اللہ نے عزت عظمت شان اور وقار او عطا فرمایا کہ چل دے زمین تے نے پیراں دا کھڑاک اللہ دے جنت وے سنائی دیندہ پیا۔ اس واسطے آئیے ذرا کلمہ طیبہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر کئی مقامات تے ان الفاظ دا ہی چناؤ کیتا ہے تے انتخاب کیتا ہے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ بار میں قربان جاواں۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کردہ پیا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو، انما الہکم اللہ الذی لا الہ الا ہوا واسع کل شیء علما۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی جدوں اعلان نبوت فرمایا، میرے پیغمبر نو اللہ نے باقاعدہ نبوت دا تاج سر تے رکھے ہے۔ اللہ دے نبی سب تو پہلے اپنی قوم نو، اپنی برادری نو، اپنے کنبے نو
इंज पहाड़ी ते लैके जांदे ने, बुलांदे ने, दावत पकांदे ने, ते नाल उन्हां नूं एक पैगाम सुनांदे ने, आंदे ने कूलो ला इलाहा इल्लल्लाह। ओए मक्के वालेओ, ला इलाहा इल्लल्लाह कह दो, तुसी कामयाब हो जाओगे। ला इलाहा इल्लल्लाह कह दो, अरबो अजम दे मालिक बन जाओगे। ते मक्के वाले जेड़े ने ना, ये मेरे पैगंबर दे मुखालफ हो गए। और तौहीद दी दावत जेड़ी है, जिस दौर दे अंदर भी जिन्ने भी दीती है, लोग ओदी मुखालफत करदे ही करदे ने। अल्लाह जुल जलाल दे प्यारे नबी अलैहिस्सलातु वस्सलाम कलमा तैयबा दी दावत दे रहे ने, तौहीद दा पैगाम सुना रहे ने। ते साहिब दिल ने तर्जमा कीता है, आंदे ने नबूवत में सदके नबूवत दा ऐलान करके, मैं सदके नबूवत दा ऐलान करके, मोहम्मद ने पुंडां दी खकर हिलाई। यहूदी ईसाई ईरानी तुरानी, मक्के चीनी हाशमी मलाई, बने सारे दुश्मन लहू दे प्यासे, बने सारे दुश्मन लहू दे प्यासे। फड़ो मारो मारो दुहाई दुहाई। ते गल की करदे ने, आंदे ने ए साडे महबूदां दा बेअदब है जम्मिया, ए साडे महबूदां दा बेअदब है जम्मिया। लई फिरदा इको खुदा दी खुदाई। मेरे नबी ला इलाहा इल्लल्लाह दी दावत देंदे ने पे, मैं कुर्बान जावां, मैं सदके जावां। अल्लाह जुल जलाल दे कुरान दे अल्फाज ते जरा गौर करना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी दीन दी तबलीग करते ने, ला इलाहा इल्लल्लाह दा पैगाम सुनांदे ने। ते मक्के वालियां ने गल नहीं मन्नी। मक्के वाले जेड़े ने, ए मेरे ते तुहाडे पीरो मुर्शद आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नो मजीद परेशान करते नजर आ रहे ने। ते रब्बुल आलमीन ने ना मेरे पैगंबर नू तसल्लियां दित्तियां ने, आप नू तशफ़ियां दित्तियां ने कि सोहणिया परेशान होण दी लोड़ ही केड़ी है। फरमाया मेरे आ सोहणिया लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। फ़इन तवल्लौ फ़कुल हस्बियल्लाहु ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु वा हुवा रब्बुल अर्शिल अज़ीम। सोहणिया परेशान होने की लोड़ नहीं, इन्हां दियां गल्लां सुनन दे बाद परेशान नहीं होना महबूबा। तुसां की करना है, हस्बे अल्लाहु ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु वा हुवा रब्बुल अर्शिल अज़ीम। और मेरे ते तुहाडे आका अलैहिस्सलातु वस्सलाम दे ज़ाते गिरामी ने फरमाया, हदीस पाक दे अंदर आउंदा है, मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा
اے کلمات حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ جیڑا بندہ صبح تے شام 7 مرتبہ پڑھ لیندہ، کنی مرتبہ؟ کنی مرتبہ؟ 7 مرتبہ صبح پڑھ دے، 7 مرتبہ شام پڑھ دے۔ اور کدے قرآن نو بعد ترجمہ پڑھو تے صحیح، دل دی دنیا بدل جاندی ہے۔ دل دے زنگال اللہ قرآن دے نور نال دور کر دیندے نے تے اتار دیندے نے۔ اللہ قرآن دے نور نال دلانو منور فرما دیندے نے۔ اے کلمات اے قرآن دی آیت جیڑی ہے، جیڑا بندہ صبح شام 7 مرتبہ پڑھ لیندہ ہے، آقا فرماندے نے اللہ نو غماں تے مشکلات کولو اونجی نجات عطا فرما دیندے نے۔ وظیفہ کرتے صحیح سبحان اللہ، میں قربان جاواں، میں صدقے جاواں اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام نے، میں قربان جاواں، میں صدقے جاواں رب العالمین دے قرآن نے پیغام دیتا ہے۔ اللہ دے قرآن نے سانو گل سمجھائی ہے۔ اور کلمہ طیبہ اینی عظیم نعمت ہے رب العالمین دی طرفوں کہ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اعلان کر دیتا ہے۔ اور ایک کلمہ طیبہ ایک خود رحمان بھی پڑھ دے پیا۔ تو ساکھنے دلیل کی ہے، منو حضرت حافظ ثناء اللہ حافظہ اللہ کہہ رہے سن کہ قرآن کثرت نال پڑھنا۔ سن لو اللہ دا قرآن، اللہ ذوالجلال خود بھی کلمہ پڑھ دینے۔ اللہ فرمان دینے شاہد اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ وَأُولُو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ اللہ ذوالجلال والاکرام خود بھی کلمہ پڑھ دینے شاہد اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ وَأُولُو العلم قائما بالقسط۔ تے آؤ نا جتنے بھی اللہ دے نبی دنیا تے گزرے نے، اللہ ذوالجلال دے جتنے بھی نبی دنیا تے آئے نے، سارے دے سارے نبی بھی کلمے دا اقرار تے کلمے دا پیغام لوکانو اعلان کر دے گیا نے۔ سپارہ 17 میں تے سورت دا نام سورت انبیاء ہے۔ اللہ فرمان دینے وما ارسلنا من قبلک، کہو سبحان اللہ، وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ اور جتنے بھی نبی آئے نے کلمے دی دعوت دین دے ہی گیا نے، لا الہ الا اللہ دا پیغام سنان دے ہی گیا نے۔ جتنے بھی نبی آئے نے، آدم آئے نا، اور کلمہ ایک کوئی ہے،
پہلا کلمہ جیڑا ہے اے شروع تو لے کے آج تک میرے پیغمبر دی ذات گرامی تک ہے، اے ہوئی کلمہ بدلیا نہیں، لا الہ الا اللہ، آدم صفیح اللہ، لا الہ الا اللہ، نوح نجیح اللہ، لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ، اسماعیل ذبیح اللہ، لا الہ الا اللہ، اور موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ۔ اور میرے پیغمبر تو پہلے کلمہ بعد والا بدلدا رہا ہے، میرے مصطفیٰ دی ذات تشریف لے کے آئی، اللہ ذوالجلال نے اعلان کر دیتا ہے، فرمایا سونیا میں تیرے تے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، آج دے بعد کلمہ بدلیا نہیں جائے گا، وہی کلمہ، وہی دین، وہی اسلام آج تک لوگ او دے تے قائم نے تے دائم نے، لوگ او دے مطابق اپنی زندگی بسر کر دینے پہ اللہ ذوالجلال دے نبی بھی لا الہ الا اللہ دی دعوت دین دے رہے اور مارا کھان دے رہے، اپنے جسم جناب اپنے جسم لوہے دے آریاں نال کٹوان دے رہے نے۔ آؤ نظرہ کلمہ طیبہ دی گل ہے، اے الفاظ اللہ دے قرآن نے بار بار بیان کیتے نے، تو اڈی ملاقات ایک اللہ دے نبی نال کرا دیا جنہ دا نام ہے جناب یونس علیہ السلام، اللہ ذوالجلال دے نبی جناب یونس علیہ السلام اپنی قوم نہ ناراض ہو کے اپنے جناب شہر تے علاقے نو چھڑ دیتا ہے، اللہ دی مرضی دے بغیر ہی جا رہے ہیں تے جا کے کشتی دے اندر بہ جاندے نے، کشتی دے اندر سوار ہو جاندے نے، کشتی جناب ٹر پئی ہے تے درمیان دے اندر جاندے نے تے کشتی گھمن گھیریاں دے اندر پہ جاندی ہے، کشتی جیڑی ہے اے گھمن گھیریاں دے اندر انج لگدا ہے کشتی ڈوبن لگی ہے، ملا کہن لگا اوے انج لگدا ہے جویں کوئی بندہ اپنے مالک تو بغیر اجازت دے آ رہا ہے، تے جناب یونس علیہ السلام فرماندے نے او میں یہاں جڑا اپنے مالک دی اجازت تو بغیر جا رہے ہیں، قرآن دازی کیتے نبی یونس دے نام دی قرآن نکل آؤندہ ہے، پھر قرآن دازی کیتے جناب یونس علیہ السلام اینج کشتی تو چھال مار دینے، مچھلی نو رب آرڈر دین دینے، اے میری مچھلیے اللہ گل کی ہے، فرمایا میرا نبی آ رہا ہے، اینو اپنی خوراک نہیں بنانا بلکہ مہمان دے طور تینو رکھ لینا ہے، تے جناب یونس علیہ السلام مچھی دے پیٹ اندر جاندے نے، ہن کنے ہنیرے نے، پانی دا ہنیرہ ہے، مچھی دے پیڑ دا ہنیرہ ہے، چلی دا ہنیرہ ہے، اور سمندر دی تیمہ دا ہنیرہ ہے، انہیں ہندیریاں دے اندر رب دے نبی جناب یونس علیہ السلام نے ایک کوڑ ملایا ہے، کوڑ کی سن لو، آنتے نے وَالظَّنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ اللہ الہ۔ اور کوڑی بڑا قیمتی ہے، ملایا کرو، بابا جی آدم علیہ السلام اللہ ذوالجلال دے سامنے کوڑ ملایا ہے، تے کیڑا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اے کوڑ ملایا ہے،
تے کئی سالاں بعد جا کے کامیاب ہوئے نے۔ تے جناب یونس نبی نے نا مچھی دے پیڑ دے اندر اے لا الہ الا اللہ والا کوڑ ملایا ہے تے 40 دناں وچ اللہ نے مچھی دے پیٹ وچوں نجات عطا فرما دیتی ہے۔ اللہ پتہ یہ لگا او لا الہ الا اللہ والا کوڑ جیڑا نا اے تیواں وچوں بھی انسان نو کٹ دیندا ہے، پریشانیاں وچوں انسان نو نجات عطا کر دیندا ہے۔ اللہ فرماندے نے اے خالق کل اے مالک کل سبحان ہے تو رحمان ہے تو، تیری صفتیں کوئی بھی پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم دیا تب میم برسا، اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا، اور قادر وہ نہیں جس سے بن سکتی نہیں ایک مکھی بھی، اور مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا، اور یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں، پر تیرا حکم مولا ٹل نہ سکا، وہ خود کو پار لنگا نہ سکا۔ اسی آنے باول حق بیڑا تاکے فلانا کشتیاں بننے لان والا ہے، اور منو ایس کتاب دے اتارن والے رب دی قسم ہے اپنا عقیدہ درست کر لو، عقائد دی اصلاح کر لو۔ نبی یونس نے مچھی دے پیڑ دے اندر، اور نبی نالو تے بھلا کی دی عظمت ہو سکتی ہے، نبی اپنی کشتی بننے نہیں لا سکیا، پھر اپنا عقیدہ بنا لو کہ ڈوبیاں تارنے والا کون ہے؟ اور کون ہے؟ رب العالمین دی ذات ہے۔ اللہ آؤ نا تو اڈی ملاقات ایک پرندے نال کرا دے ہاں، سبحان اللہ، ایتھے بھی الفاظ اوہی آن گے، اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں قربان جاواں۔ اللہ ذوالجلال دے پیارے نبی جناب حضرت سلیمان علیہ السلام اینجنا تیار ہو جاندے نے اپنا تخت جیڑا ہے ہوا تابے تے ہوا اڑا کے لا جاندی ہے، آندے نے حضرت سلیمان علیہ السلام جیڑے نے نا اینج تخت تے بہ گئے تے ہوا نو آرڈر دیتا ہے، ہوا نے تخت اڑا لیا ہے تے تخت اڑ دیاں ویکھیا ایک بندہ اپنی زبان تو آندہ سبحان اللہ، سبحان اللہ آندہ بیا تے جناب سلیمان علیہ السلام آرڈر دین دینے ہوانو میرا تخت نیچے رکھ دے، تخت رکھ دیتا جاندہ ہے تے جناب سلیمان علیہ السلام فرمان دینے اوہ کون ہے جن نے سبحان اللہ آکی ہے؟ اے بندارد کر دے اللہ دے نبی جی میں او انسانا میں گناہگاراں تے جناب سلیمان علیہ السلام فرمان دینے تو کیوں سبحان اللہ کیے تے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی گل اے وے میں تواڈا تخت ہوا اڑا کے لے جا رہی ہے تے میں وے کہ تواڈی شان و شوکت نو سبحان اللہ کہہ دیتا ہے تے اللہ دے نبی جناب سلیمان علیہ السلام فرمان دینے اوہ اللہ والیا میرا
تخت جیڑا ختم ہو جائے گا، اے ساری کائنات مک جائے گی، پر اللہ دی قسم تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی۔ آج جیڑا تسی سبحان اللہ آندے ہو نا، الحمدللہ آندے ہو، اللہ اکبر دے ترانے گاندے ہو نا، وہ یہ کوئی معمولی گل نہیں۔ سبحان اللہ کہن والا بندہ اللہ ذوالجلال قیامت تک دی سبحان اللہ باقی رہندی ہے، اینو اجر ملدا رہندا ہے، اللہ دیاں تعریفاں ہوندیاں ہی رہندیاں نے۔ دعا کر اللہ سانو اپنا ذکر کرن دی توفیق عطا فرما دے۔ تے بابا جی سب ساں اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما دے۔ انہوں بھی گل بڑی پیاری کیتی ہے، فرماندے نے سبحان قدرتاں تیریاں، کتے کاٹے سیونے بیریاں، اور گنے نال گنڈیریاں، ہدوانے کدرے لال سو، سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں، کتے کاٹے سیونے بیریاں، کتے گنے نال گنڈیریاں، ہدوانے کدرے لال سو، سبحانہ سبحانہ، کتے کنک چھولے کاننوں، کتے امب نالے جامنوں، انگور من پر چاننوں، ریشم کپا انڈاننوں، میں کس کس تو ہوا سرخرو، سبحانہ سبحانہ، اور کتے مورا پہلا پائیاں، بلبلاں چہکائیاں، تے کو ایلاں ککاراں لائیاں، سب تینوں گاون سائیاں، کتے ککے آکے ہو بہو، سبحانہ سبحانہ، اور کتے مجھاں گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، ہے ہن دودھ خالص لب نہ ہوئے نا، دو ہی طریقے نے، یا تے مجھ دے بچے نو ڈائریکٹ تھنا بھی چو مل سکتا ہے، یا مجھ بندہ چوندہ ہوئے تے کول برتن لے کے بندہ کھلا ہوئے تے پھر مل سکتا ہے۔ کیوں جی عبدالرزاق صاحب ہے، وگرنا دودھ دے کئی ریٹ نے، اے جی اینے والا کلو کیڑا خریدو گے؟ توبہ اللہ میری توبہ، کتے مجھاں گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، اور کئی ہزاراں رنگ بو، سبحانہ سبحانہ، تے جناب سلیمان علیہ السلام اپنے تخت نو لے کے جا رہے نال ساریاں فوجاں نے، چرند پرند بھی نال نے، ایک جگہ تے رک جاندے نے تے حاضری لگاندے نے تے حاضری لاندے نے تے حدود غیر حاضر ہوندا ہے تے اللہ دے قرآن نے اعلان کیتا ہے، اللہ فرماندے نے وَتَفَقَّدَ الطَّيْرَ وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ۔
فمکث غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولها عرش عظیم وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا اوہ حدود دی گل سن لو ایک پرندہ نکاح دیا حدود اینو آکیا جاندہ ہے تے اینو اللہ نے ایک اور بھی گل سمجھا دیتی ہے اللہ ذوالجلال دے نبی جناب سلیمان علیہ السلام دے نال ہندہ سی تے جتھے پڑھاؤ کر دے سن اے حدود اے دس دیندہ سی کہ اللہ دے نبی جی پانی اینے پھوٹ تے موجود ہے پانی دی گہرائی بھی دس دیا کردہ سی سبحان اللہ نبی سلیمان حاضری لگان دینے علیہ السلام حدود غیر حاضر ہندائے تے آندے نے آئے گا تے میں انہوں پوچھاں گا کیوں بغیر عذرو جے گیا نا کوئی عذر لے کے نہ آیا میں انہوں مار کے ایدی چمبڑی لا دیاں گا یا انہوں ویسے ہی میں ذبح کر دینا ہے تے گلاں باتاں ہو رہیاں نے تے جناب سلیمان علیہ السلام دے کول نا حدود بھی آ جاندہ ہے تے آکے آندہ اولیاتی انی بے سلطان مبین فمکث غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین آندے اللہ دے نبی جی گل سن لو جیڑی خبر میں لے کے آیا تو انہوں بھی او دا پتہ نہیں اور ویکھ لے اپنے عقیدے دی اصلاح کر لے کہ اللہ ذوالجلال دا نبی جناب سلیمان علیہ السلام پوری دنیا تے بادشاہ تے رب دے نبی نو بھی او خبر نہیں جیڑی حدود لے کے آیا ہے تے عقیدہ بنا لے اوہ ہر لکی چھپی چیز نہ نبی جاندہ ہے نہ ولی جاندہ ہے نہ پیر جاندہ ہے نہ بڑا جاندہ ہے نہ خطیب جاندہ ہے اوہ ہر لکی چھپی چیز جاندہ ہے تے کلا عرشاں والا رب جاندہ ہے کون جاندہ ہے رب بھی جاندہ ہے اللہ رب دا نبی ہے اللہ تے آندے نے فمکث قرآن تیری عظمتوں صدقے جاواں فمکث غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین میں خبر لے کے آیا کہ ایک عورت او دی حکمرانی ہو رہی ہے حکمرانی بھی کر دی ہے میں تے او ویکھ کے آیا خبر لے کے آیا تے او دی قوم تے عورت جڑی ہے ملکہ بلکہ وجدتہا وقومہا اور دعا کرو اللہ ساڑھے عقیدے دی اصلاح کر دے وے حدود جیسا تے عقیدہ بنا لو اپنا آنتے وجدتہا وقومہا یسجدون للشمس من دون اللہ اے
عورت ملکہ بلقیس جیڑی ہے تے او دے ہواری او دی قوم اللہ دے علاوہ چاند تے سورج دی پوجا پہ کر دینے تے اللہ دے نبی جناب سلیمان علیہ السلام فرمان دینے اوہ حدود اے دس ہے جے چاند تے سورج دی عبادت نہیں کرنی تے کرنی کی دیئے سن لو اللہ دا قرآن حدود جواب دیندہ اللہ یسجد للہ الذی دعا کرو اللہ حدود جیسا عقیدہ نصیب فرما دے نکی جی سیری ہے تے عقیدہ ویکھ لے تے عقل ویکھ لے تے شعور ویکھ لے آندے اللہ یسجد للہ الذی یخرج الخبء فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ الا هو رب العرش العظیم عبادت اس رب دی کرنی چاہی دی ہے جیڑا اللہ توانو روزیاں تا کر دے جیڑا رب توانو اللہ ذوالجلال والاکرام روزیاں دین تے قادر ہے جیڑا رب توانو ماں دے پیٹ اندر روزیاں دین دے اوہ آندے ہو نا آج سانڈو رب ساڑی سندا نہیں تے فلانا موڑدا نہیں داسنا ماں دے پیٹ ویچ کون تیریاں سندا رہے ہے ماں دے پیٹ دے اندر خوراکاں کون دیندہ رہے ہے اللہ میرے بھائی میرے برادر ایک کلمہ ہی بڑا پیار ہے کلمہ ہی بڑا عظیم ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام آپ فرماندے نے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اے عرشاں والیا منو کوئی کلمہ دے دے میں کلمہ پڑھدا رواں تے میرا نام اعمال اور نیکیاں نال پر ہوندا رہے نبی تے ویسے معصومن الخطا ہوندے نے اللہ دے نبی تے جنت دے مالک ہوندے نے پر فکر ویکھ لے آندے نے عرشاں والے مینوں کوئی کلمہ دے دے میں اودا ورد کردا رواں اللہ فرماندے نے اے میرے موسیٰ لا الہ الا اللہ پڑھیا کر لا الہ الا اللہ دا ورد کریا کر اللہ تے ساری دنیا پڑھ دیئے نکے پڑھ دینے وڈے پڑھ دینے کالے تے گورے پڑھ دینے عربی تے عجمی پڑھ دینے اللہ سارے لا الہ الا اللہ پڑھ دینے منو کوئی ہور وظیفہ دے دے اللہ فرمان دینے میرے موسیٰ پیارے لا الہ الا اللہ نو ایک پلڑے ویچ رکھ دیتا جائے تے ساری کائنات دجے پلڑے ویچ رکھ دیتی جائے اللہ فرمان دینے وزن کیتا جائے تے لا الہ الا اللہ والا پلڑا پھر بھی پاری ہوئے گا لا الہ الا اللہ اے دی دعوت دے اے دا طریقہ انداز ذرا سمجھن دی کوشش کرنا ایک کلمہ بڑا قیمتی ہے بڑا اہم ہے جے دا تقاضا پورا کیتا جائے لا الہ الا اللہ پڑھ لینا ہی کافی نہیں نا اور لا الہ الا اللہ پڑھ کے او دے تقاضے نو پورا کرنا ضروری ہے لا الہ الا اللہ پڑھن دے بعد اے نظریات عقیدہ ہونا چاہیے کہ رب دے علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں رب دے علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ دے علاوہ بیٹیاں بیٹے دین والا کوئی نہیں اور سارے اختیار میرے اللہ نو ہی پھب دینے لا الہ الا اللہ دعوت دے رہے ہیں اور تقاضا کر دے پیا کہ لا الہ الا اللہ پڑھن دے بعد پھر اے نہیں کہنا ہن دکان کھولی ہے تے بونی دا ٹائم ہے اور ایک ہی گل ہوندی ہے برکتاں پان والا کون ہے
رب العالمین دی ذات ہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میرے آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا، رب دی عدالت دے اندر نا اینجنا اللہ دی عدالت دے اندر لوگ پیش ہون گے تے ایک بندہ بڑا ہی گناہگار ہے، بڑا ہی سیاہکار ہے، اللہ دی عدالت دے اندر پیش ہو جائے گا تے حساب و کتاب کیتا جائے گا۔ اس پاپی کو سوائے گناہاں دے کوئی شے ہی اور کوئی نہیں، نیکی کوئی نہیں، گناہ ہی گناہ نے۔ میرے آقا فرماندے نے 99 دفتر اے دے گناہاں نال پورنے۔ اللہ دے ملائکہ تے فرشتے جیڑے نے اے عرض کر دینے عرشاں والیا اس بندے دے گناہ ہی گناہ نے، 99 دفتر گناہاں نال پرے نے تے میرے رب آندے نے او 10 میرے بندے 99 دفتر گناہاں نال پرے نے تے 10 کا میرے فرشتیاں نے تیرے تے ظلم تے نہیں کیتا، زیادتی تے نہیں کیتی، نا اللہ کوئی زیادتی نہیں، کوئی میرے تے جبر نہیں کیتا تے رب العالمین فرماندے نے اچھا پھر سوچ لے، نا اللہ کوئی جبر نہیں، کوئی زیادتی نہیں۔ اللہ فرماندے نے اینج کر آج چٹھی لے جا تے 99 دفتر ایک پاسے نکی جی چٹ لے جا تے دجے پاسے پا کے تے وزن کرو، وزن کیتا جائے گا اور چٹ والا وزن زیادہ نکل آئے گا، بھاری پلڑا ہو جائے گا۔ میرے آقا فرماندے نے اللہ اس بندے نو جنت عطا فرما دیں گے تے جنتی طرف جا رہے ہیں تے نالے وند ہے بیا اینج چٹ پھول دے تے چٹ تے لکھے لا الہ صدقے جاواں اللہ سانو بھی لا الہ الا اللہ اے دے تقاضے پورے کرن دی تے اللہ اے دی بدولت اپنا جنت عطا فرما دے میم ادا اللہ اے جنت وے ٹر جائے گا، لا الہ الا اللہ والی چٹ بھاری نکل آئے گی اور لا الہ الا اللہ تے گناہاں دا کفارہ بن جاندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت عمر بن عاص نے میرے آقا دا پروانہ ہے اے مکیوں مدینہ منورہ تشریف لے آئے، اللہ سانو سارے آنو مکے مدینے دی حاضری نصیب فرما دے۔ اللہ مکیوں مدینہ آیا نا تے میرے آقا کو لایا آندہ حضور ہاتھ کڈو میں بیعت کرنا چاہنا تے میرے نبی نے ہاتھ کڈیا تے جلدی نال پیچھے کر لیندہ تے میرے آقا علیہ السلام نو آندہ سونیا میں تواڈے کولوں ایک گارنٹی لینا چاہنا، میں تواڈے کولوں ایک گارنٹی منگنا وا بیا، میں کلمہ پڑھاں گا میرے زندگی دے پہلے گناہ بھی معاف ہون گے کہ نہیں؟ میرے آقا علیہ السلام نے اے نہیں آکھیا کہ پہلے تے ہاتھ اگے کڑھوا کے تے ہاتھ پیچھے کر لے آئی، ہن میں تیرے نال گل ہی نہیں کرنا، واہ نبی میں تیری عظمت تو قربان جاواں، حوصلہ میرے مصطفیٰ دا ویکھو۔ میرے نبی ہاتھ کٹ دینے تے نال فرمان دینے ان الاسلام یادم ما کان قبلہ۔ اوے عمر بن عاص پیارے ہاتھ تے بیعت کر لے، کلمہ پڑھنا تیرا کم ہے، ساری زندگی دے پہلے گناہاں تے معافی دے کلم پھیرنا عرشاں والے رب دا کم ہے۔ اور میرے نبی نے فرمایا آپ فرماندے نے جیڑا بندہ ہر نماز دے وا 33 مرتبہ سبحان اللہ، کنی مرتبہ؟ کنی مرتبہ؟ دعا کرو جتنے بیمار نے اللہ سارے نو صحت عطا فرما دے۔
اور حاجی سلیمان حافظہ اللہ انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اور حضرت حافظ ثناء اللہ حافظہ انہاں دے والدین اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما، انہاں دے والدین محبت پیار والے اللہ انہاں نو کروٹ اپنے جنت دا داخلہ نصیب فرما دے۔ اللہ ذوالجلال انہاں دی آخرت والی منزل اللہ آسان فرما دے۔ ماپیاں دی قدر ماپیاں دی عظمت، اور بندے او دے کولو پوچھو جنہ دے ماپے ٹر گئے نے۔ حضرت حافظ صاحب کہہ رہا سن ہن تے ماں جی والے کمرے وچ جاندیاں بھی ڈر لگدا ہے، اور ماپے ٹر جان دے پھر ماپیاں دا پتہ لگدا ہے۔ انہاں کولو پوچھو جنہ دے ماپے ٹر گئے نے۔ اللہ تے اللہ ذوالجلال دے نبی فرماندے نے ہر نماز دے بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر، کنے ہو گئے؟ کیوں جی 99 ہو گئے۔ تے میرے آقا فرماندے نے 100 دی گنتی پوری کرن واسطے اپنی زبان تو پڑھنے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اوہ اے 100 دی گنتی پوری کرن واسطے اے دعا تے کلمات پڑھنے نے، میرے آقا فرماندے نے اے دے گناہ جے سمندر دے جھاگ دے برابر بھی ہونگے تے رب معاف فرما دیں گے، اللہ ذوالجلال معاف کر دیں گے۔ ایک کلمہ توحید بڑی قیمتی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے وقت ہو گیا ہے میں آخری حدیث بیان کراں۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اوہ اے 10 مرتبہ پڑھ لیندہ نا، میرے آقا فرماندے نے اللہ جناب اسماعیل نبی دے اولاد وچوں 4 غلام آزاد کرن دے برابر اجر و ثواب عطا کر دیندے نے۔ اینا اجر لبدا جے۔ اوہ لا الہ الا اللہ دی برکت ہے، لا الہ الا اللہ بڑا قیمتی ہے، اور میرے بھائیو لا الہ الا اللہ پڑھن دے بعد پھر اللہ دی توحید تے ڈٹ جانا۔ ماں دی سمیہ ماں دی زنیرہ نے رضی اللہ تعالی عنہما اور کلمہ پڑھے ہے پھر ڈٹ گئیا نے۔ ماں دی زنیرہ رضی اللہ تعالی عنہ دیاں اور اکھاں دیاں سلائیاں اینا سلاخاں اینا اکھاں دے اندر پھیر دیتیاں نے، تے ماں دی بنائی ختم ہو گئی ہے، اینج ٹور دیا نے تے ڈگ دیا نے پھر اٹھ دیا نے۔ مکے والے کہہ کے لاندے نے پہ آندے نے مائی زنیرہ انج کر رب نو کہہ اکھاں واپس کر دے وے، تے ماں دی فرماندیا نے عرشاں والیا اکھاں دی بنائی تیرے رضا دی خاطر میں ضائع کروا دیتی ہے، اکھاں دی بنائی چلی گئی ہے کوئی پرواہ نہیں، پر اللہ مکے والے تانے پہ مار دینے۔ اللہ ذوالجلال دی رحمت تے قدرت جوش تے اندر آئی ہے۔ اللہ ذوالجلال نے کلمہ پڑھن والی اور کلمہ پڑھ کے او دے تقاضے نو پورا کرن والی اپنی جان دی پرواہ نہ کرن والی اللہ ذوالجلال نے او دی من کے اکھاں دی بنائی بھی واپس ہی لٹا دیتی ہے۔ کلمہ پڑھتے صحیح درد دل لال اور مخلصانہ طور تے کلمہ اسی تے جناب رسمی طور تے مسلمان کلمہ باپ دادے نے کلمہ پڑھے ہے اساں پڑھ لے ہے کوئی پرواہ نہیں، نماز پڑھی نہ پڑھی زکاة دیتی تے نہ دیتی اور کوئی پرواہ نہیں، غریباں تے ظلم تے زیادتی کر دے جا رہے ہیں کوئی پرواہ نہیں، بس کلمہ ہی پڑھ لے ہے۔ نانا میرے بھائی کلمے دے تقاضے انو پورا کرے گا
پھر اعلان رب العالمین دے نبی نے فرمایا اور مردیاں کلمہ پڑھ اپنی زبان تو ادا کر لیں گا نا، ادھروں مردہ جائیں گا رب دے جنت وچ وڑدا جائیں گا۔ اللہ منو تے توانو اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔